جمعے دے اندر حلیمہ نبی علیہ السلام نو لے کے چلیاں، جدوں اپنی بستی دے اندر پہنچیاں، طائف تو تقریباً 80-90 کلومیٹر اگے ایک بستی ہے بنو سعد، وہ بستی ان شہر کے اندر تبدیل ہو گئی ہے۔ میں اتھے ایک دو پروگرام بھی کیتے نے، تقاریر بھی کیتی اس بستی کے اندر۔ ماں سعدیہ جدو لے کے جگہ دے پیر نو پہنچیاں، آپ دے جسم کی برکت اتنی ہے کہ پوری بستی دیاں بکریاں دے تھنا چو دودھ لبدا نہیں تے حلیمہ دے کرو دودھ مکدا نہیں۔ حلیمہ دے چرواہے دے بارے کہن لگ پے بستی والے بھی، جتھے حلیمہ دا چرواہا جاندا ہے اوتھے تسی بھی اپنی بکریاں اس چراغاہ چ لے کے جاؤ۔ اسی چراغاہ بستی دیاں بکریاں گئیاں، پھر شام ہوئی، کسے دی بکری دے تھنا چو دودھ ملیا نہیں، لیکن حلیمہ دیاں بکریاں دے تھنا چو دودھ مکے ہی۔ اصل دے اندر گل چراغاہ دی نہیں سی، گل تے اس ہستی مقدس سی دی جس آمینہ دے لال نو اٹھا کے حلیمہ مکے چو اپنی بستی چ لے کے آئے۔ نبی دے وجود دی برکت۔ میں اسی پوائنٹ تے آج انشاءاللہ اپنے جمعے نو مکمل کراں گا کہ پیغمبر تا وجود جڑا ہے وہ بابرکت ہے، نبی دی ذات جڑی ہے وہ بڑی برکتاں والی ہے۔ آپ جدر جدر گئے اللہ نے برکتاں تے رحمتاں دے پھاٹک ہی کھول چھوڑے۔ لوگ دنیا دے اندر کدی کسے بابے دے وجود نو آندے نے بابے دا برکت والا وجود ہے، کوئی آندہ میرے پیر دا وجود برکت والا، کوئی کہندا میرے پیر نو منو، کوئی آندہ نہیں انہوں چھڈو میرے پیر نو منو۔ اسی آنے کائنات دے سارے پیر چھڑ دے، ایکو نو پھڑ لو جڑا پوری کائنات دے پیراں دا پیر ہے، او دا اگوں پیر بھی کوئی نہیں، ہر پیر دا اگوں پیر ہوتا ہے۔ جو پیر پگاڑا مریا ہی نا پیر جھنگ تو گیا ہی وہ جنازہ پڑھا۔ اس طرح ہر پیر دا پیر ہے، لیکن جنوں اسی پیر منیا وہ دا پیر کوئی نہیں۔ سمجھ آ رہی ہے کوئی؟ میں جڑی قرآن دی آیت پڑھی ہے نا، مشرکین مکہ ملتزم نہ آ کے چمڑ گئے تے کہنا تے اے چاہیے دا سی نا اللہ تیرا نبی سچا ہے تے سانو منن دی توفیق دے، پر مشرک دی عقل کوئی نہیں ہوتی۔ مشرک آندے ہی انہوں نے جڑا عقلوں پیدل ہوئے، جنہوں عقل نہ ہوئے، جنہوں عقل ہے نا وہ اللہ دی ذات نہ شرک نہیں کرتا۔ جیڑا شرک کرتا ہے انہوں عقل نہیں۔ مشرکین مکہ نے ملتزم نہ چمڑ گئے، غلاف کعبہ نو پھڑ لیا تے آندے پتہ کی انہیں پاویں تیرا نبی سچا ہے اسی نہیں مانتے۔ کتنی بڑی گل، پھر ایتھے ہی بس نہیں، اسی نہیں مانتے ساڈے تے پتھراں دا بھی ماں، اسی نہیں مانتے۔ اے قرآن کہہ رہے ہیں، میں اپنے کولوں گل نہیں کرتا میں۔ وَإِذْ قَالُوا اللَّهُمَّ إِنْ كَانَ هَذَا هُوَ الْحَقَّ مِنْ عِنْدِكَ فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ۔ آندے نے اللہ میری توبہ، آندے نے تیرا نبی سچا ہے،
اسی نہیں من دے پاویں حق تے وے نہیں من دے ساڈے تے پتھراں دا میہ پا اسی نہیں من دے یا ساڈے تے عذاب بھیج دے اسی نہیں من دے اگوں جواب کی آوندا ہے میرے آ محبوبہ وے خان کے کتھے کی بیان دے نہیں مقام ملزم نہ چمڑ کے عذاب منگ دینے پہ آندے نے اسی نہیں من دے ساڈے تے پتھراں دا میہ پا دے اگوں جواب آوندا ہے فرمایا میرے آ محبوبہ وما کان اللہ لیعذبہم وانت فیہم وما کان اللہ معذبہم وہم یستغفرون سونیا اے ملتزم نہ چمبڑ کے بھی عذاب منگن میں انہاں تے عذاب نہیں بھیجنا کیوں وما کان اللہ لیعذبہم وانت فیہم جب تک تیری ذات نہ چ موجود ہے میں عذاب نہ تے دینا ہی نہیں ہونے تھے بڑی بڑی ایک نقطے دی گل ہے اگر نبی حاضر ناظر ہر جگہ تے وے جتھے نبی حاضر ہے ناظر ہے زندہ ہے اتھے ملتزم نہ چمبڑ کے مشرکین مکہ عذاب مانگ رہے نے تیرا رب نے کیا میں عذاب نہیں دینا تھوڑی ذات موجود ہے پاکستان چ نبی دی ذات حاضر ناظر ہے پھر سلام کیوں جواب دے کو سمجھ آ رہی تھی کوئی وہ بولو تو صحیح اے مسلک اہل حدیث ہے اگر پیغمبر کی ذات پاکستان سے حاضر بھی ہے ناظر بھی ہے زندہ بھی ہے پورا سندھ رڑ گیا ہے پنڈاں دے پنڈ رڑ گئے نے لوکاں دے ڈنگر مال رڑ گئے نے جانی مالی نقصان کتنا ہویا ہے لوکاں دے مکان رڑ گئے اگر نبی دی ذات پاکستان چ ہے کوئی دنیا دا اس عقیدے دا مالک منو جواب دے اگر نبی دی ذات حاضر ہے ناظر ہے زندہ ہے پھر عذاب کیوں قرآن تے آندا جتھے تھوڑی ذات ہوئے بھی عذاب مشرکین مکہ عذاب چمڑ کے بھی مگر عذاب ہونا نہیں ایتھے عذاب کیوں بولی جے نبی دی ذات تے ہوندیا اگر عذاب آئے پھر نبی دی ذات دی بھی توہین ہے قرآن دی بھی توہین ہے اس واسطے بین دلیل ہے کہ میرے پیغمبر دی جتھے ذات ہوئے اتھے عذاب بولو مدینہ پاک دے اندر میرے پیغمبر دی ذات پاک قبر دے اندر ہے قیامت آ جائے گی آقا فرماندے ہیں مدینے چ طاعون بھی داخل نہیں ہوئے گا تے مدینے چ کانا دجال بھی داخل نہیں ہو سکتا مدینے چ زلزلہ بھی نہیں آ سکتا پیغمبر کی ذات موجود ہے اپنی قبر پاک دے اندر اور اہل حدیث دا عقیدہ ہے اہل سنت دا عقیدہ ہے کہ جیویں صحابہ نے میرے نبی نو قبر چ دفن کیتا ہے آج بھی آپ دی ذات پاک قبر چ اوویں ہی موجود ہے کیونکہ نبی دا خاص ہے کہ نبی دے وجود نو قبر دی مٹی کھاندی میں کہنا تو زندہ دی گل کرنا ہے اہل حدیث کے قائل نے آقا دنیا تو چلے بھی گئے نے پھر بھی آپ کی ذات باعث برکت ہے باعث رحمت ہے تو زندہ دی گل کرنا اگر میں ایسے ہی پوائنٹ تے گل کراں پھر نبی دی ذات کو حاضر ناظر زندہ سمجھ کے لڑ غیراں دے نہیں پھڑی دے ایک بی بی دا خامد اندر بیٹھا ہوئے لوکاں دے کوٹھے ٹپ دی پھرے انہوں کو انہوں دا عزت آلی وہ بولو عزت آلی تو یہ نا جیدہ خامد باہر ہے وہ باہر نہ بیٹھو جیدہ خامد اندر ہوئے لوکاں دے کوٹھے ٹپ دی پھرے نبی نو کول بٹھا کے کوٹھے گہرہ دے نہیں ٹپی دے تو پیغمبر نو کول بٹھایا ہے پھرے بھی کیا میں لب کے لے آما کتوں سونا تیرے نال سبحان اللہ نالے لبن ٹریا ہے تے نالے آندہ ایتھے ہی نے ایک آندہ حاضر نے ناظر نے زندہ نے حضرت بھی ہے یہاں موجود دم پہ دم پڑھو درود حضرت بھی ہے یہاں موجود
میں کیا جے موجود نے پھر غیراں دا لڑ کیوں، غیراں دی بیعت کیوں، بولو غیراں نو پیر کیوں مننا؟ پیغمبر نو کول بٹھا کے لڑ غیراں دا پھڑنا، تیرے تو بڑا گستاخ بھی کوئی ہے؟ یہ دا مطلب ہے نبی دی ذات دی کوئی اصل ایک کیا گیا میں لب کے لیا، اسی تے کول بٹھایا بھی نہیں، اسی تے آقا نو زندہ سمجھیا بھی نہیں، ساڈا تے عقیدہ بھی نہیں نبی حاضر ناظر، لیکن اسی آنے اللہ سانو اس نگاہ دی ضرورت ہی نہیں جڑی تیرے نبی دے چہرے تو پلٹ کے کسی اور کی تلاش ہے۔ خدا سے سب کچھ مانگ لیا تجھ کو مانگ کر، اٹھتے نہیں ہے ہاتھ میرے اس دعا کے بعد۔ ایسا کیا سانو دے آن تو بعد کسی دی لوڑ، سانو تے لوڑ کوئی نہیں، لب کے لے آن دی مولا کمی چھڑی کوئی نہیں، سونے نو بنان دی ساڑیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا، سیر اسمانوں کر کے راتوں رات آ گیا، اوے لوڑ نہیں سورین دیتی پورا پرا جان دی، جگ اتے تم پہ گئی نبی سلطان دی۔ آئیے ذرا غور کیجئے میرے تھوڑے پیر و مرشد جناب محمد، گوڑے چھڑ کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا جتھے جتھے تھوڑی ذات موجود ہے اتھے عذاب نہیں آئے گا۔ آپ دا جسم پاک جیڑا ہے یہ باعث برکت ہے، آپ دا ہاتھ جس چیز نو لگ گیا وہ باعث برکت ہے، آپ دے جسم دا انگ انگ تے لولوں باعث برکت ہے۔ آئیے میرے پیغمبر دے 1700 صحابہ نے سیرت النبی سید سلیمان ندوی رحمت اللہ علیہ نے تے سنن ترمذی دی جلد ثانی امام ترمذی رحمت اللہ علیہ نے واقعہ ہوندا ہے 1700 دا لشکر تیار ہوندا ہے، ادھر میرے ول ویکھو صحابہ نے ایک ایک پیڑ تے پتھر بنے ہیں تے میرے نبی نے 2 پتھر بنے نے تے نبی پاک دے صحابہ سفر کرتے جا رہے نے، پیدل چلن دی وجہ تو صحابہ نڈال ہو کے ڈگ پے، نبی علیہ السلام کو صحابہ دی بھوک برداشت نہ ہوئی۔ ہونے تھے بڑی غور نہ گل سنیا جس پیغمبر نو صحابہ دی بھوک برداشت نہیں اس نبی نو تیریاں گالاں برداشت ہو جان گیا، پہ تو نبی دے صحابہ تے تورا کرے گالاں کڈے اس پیغمبر نو گالاں برداشت ہو جان گیا۔ آقا فرماندے نے کسے کو کوئی چیز کھان واسطے ہے وے، میرے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اٹھ دینے آندے نے محبوب جی اے میرے کو شکا جیا مسکیز ہے تے اے دے ویچ کھجورہ نے چاند، آپ نے فرمایا انہوں چاڑ مشکیزے نو چاڑیا جاند ہے، اے دے ویچو 21 کھجورہ نکل دیا نے، میرے پیغمبر نے ویکھیا 21 کھجورہ نے، کھان والے کنے نے 1700۔ اور لاہوریو میرے والوے کو میں کدھر دنیا دا قصہ دے کہانی نہیں سنا رہا، میں ہیر رانجے دے کسے اس ممبر تے کھلو کے نہیں سناندا، میرے پیغمبر نے 21 کھجورہ اپنی مٹھ چلیاں نے، میرے نبی دے ہاتھ پا کے نہ کھجورہ نو لگے نے تے بسم اللہ پڑھ کے ابو ہریرہ ایتھے دسترخوان وچھا دے، میرے پیغمبر نے بسم اللہ پڑھ کے اُتے کھجورہ رکھ دتیاں نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ابو ہریرہ 10 بندے بلائی جا کھجورہ کھوائی جا۔ ابو ہریرہ آندے نے میں 1700 دی لین والے بھی ویکھاں تے انہاں 21 کھجوراں والے بھی ویکھاں، اللہ لیکن آرڈر نبی دا سی، آندے نے بھوک منو بہتی لگی سی، منو زیادہ بھوک لگی، میں کیا بھی 10 بندے آؤ، 10 آئے کھا گئے، 20 آئے کھا گئے، 30 آئے کھا گئے، 1000 بندہ پگت گیا، کھجوراں مکیاں بھی نہیں تے کھجوراں سکیاں بھی نہیں تے کپڑے چوچھالا مار مار کے بار پہیاں ڈگ دیاں نے۔ آندے نے 1700 بندہ کھا گیا، کھجوراں مکیاں نہیں ود گئیاں،
حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے محبوب جی اے ودیاں کھجوراں میں للواں آقا فرماندے نے ابو ہریرہ اپنیاں 21 کڈ لے آندے نے نواں کا 21 پر شرط ہے کہ دعا برکت کی کرو وہ بھی ابو ہریرہ برکت دی دعا کرو جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے کھجوراں اپنی مٹھ چ لئیاں نے اس طرح کر کے تے آسمان نو نگاہ اٹھی تو دعا بن گئی نبی دی نظر اٹھی تو دعا بن گئی جھکی تو حیا بن گئی ترشی ہوئی تو ادا بن گئی مڑی تو قضا بن گئی اللہ انہاں کھجوراں دے اندر برکت پا دے حضرت ابو ہریرہ نو فرماندے نے اوے اپنا توشہ دان ابو ہریرہ لے آ توشہ دان چ میرے نبی نے کھجوراں پا دتیاں فرمایا ابو ہریرہ اے دے وچوں کڈ کڈ کے کھاندا رہی اینو دورا نہ نموندا نہ کری حضرت ابو ہریرہ کہندے نے سیرت النبی سید سلیمان ندوی لکھدے نے حضرت ابو ہریرہ کہندے نے اے توشہ دان میرے کو 27 سال رہندا کنے سال آندے نے میں 50 مسک یعنی 200 من کھجور کٹ کے اس توشہ دان چو اللہ دے راچ بھی دیتیاں نے کھجوراں پھر بھی نہیں مکیاں کیوں نہیں مکیاں وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ سونیا تیری ذات باعث برکت ہے تیری ذات باعث رحمت ہے جس چیز نو میرے نبی دا ہاتھ لگ جائے آقا جدو مکے تو جا رہے نے مدینے دی طرف راہ ایک چرواہا ویکھیا وہ بکریاں پہ چاردا ہے تے حضرت آقا فرماندے نے اوے چرواہے اس رویرے وردے اندر کو بکری دودھ دیندی ہے کہ نہیں سانو دودھ چو کے پیا وہ چرواہا آندا جی کوئی بکری بھی دودھ نہیں دیندی ایک بکری ہے جدا بچہ ساکت ہو گیا ہے نبی علیہ السلام فرماندے نے اس بکری نو پکڑ کے لیا میرے نبی نے اس بکری نو لمیاں پا کے وہ دے تھنا تے اتے ہاتھ پھیرے ہے حوانے تے ہاتھ پھیرے ہے تو چرواہا آندا میں کول کھلوتا ہاں نبی علیہ السلام نے بکری نو اٹھا کے چونا شروع کر دیتا ہے اے چرواہا کہندا ہے دودھ برتن چ جا رہی ہے تے ایمان میرے سینے چ آ رہا ہے نبی نے ہاتھ دی برکت دیکھی آپ نے بھی دودھ پیتا بھی بکر کو پیایا مینوں بھی پیایا میں کیا ایڈے سونے چہرے والے تو اپنا نام دس تو آیا آقا فرماندے نے دساں گا اس شرط سے جے تو رولا نہیں پائے گا کیونکہ ہی مکے والے نہیں آنکھاں چ مٹی پا کے آئے آندا جی میرا تہاڈا وعدہ میں نہیں دسدا آقا فرماندے نے مینوں ہی محمد کہندے نے صلی اللہ علیہ وآلہ وسلم میں ہی محمد آندھا اچھا مشرکی نے مکہ تھوانو صحابی آندھے رہے کہ تو بے دین ہو گیا فرمایا ہاں میں ہی ہوں چرواہا آندھا محبوب میرے تو جدا بات تو ہی اپنا ہاتھ تھکے کر میں بیعت کرنا چاہنا ہوں ہائے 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 نبی نے ہاتھ کی برکت رو بے کے چرواہا بھی کلمہ پڑھ کے مسلمان ہو سبحان اللہ سبحان کو کائنات لے آؤ تو صحیح کوئی ایسا پیر بکھاؤ دے صحیح منو تو 26 سال ہو گئے گل کہنا کوئی ایسا پیر بکھاؤ دے صحیح کسے ماں دی ککھ نے جڑیا کوئی بکھاؤ دے صحیح قیامت آ جائے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتْ تُعِينِ وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءَ خُلِقْتَ مُبَرَّعًا مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ حسان آتے نے میری آنکھ نے اتنا حسین نہیں دیکھیا کسے ماں دی ککھ نے جڑیاں بھی نہیں کسے ماں دی ککھ نے جڑیاں بھی نہیں کسے آنکھ نے ویکھیا بھی نہیں سبحان اللہ جے کو ویکھیا تے سانو بخا دے سانو دکھاؤ تے صحیح وہ بولو ہونا ہے وہ اس جیسا ہونا ہے بولو تے صحیح کسے ماں دی ککھ نے جڑیاں نہیں
تے کسے اکھ نے ویکھیا؟ بولو کسے اکھ نے ویکھیا؟ نہیں۔ تے گل بڑی بابا جی شمشان بڑی پیاری کر دینے، آندے نے زلفاں پھبائیاں رب نے، آمین اللہ، زلفاں پھبائیاں رب نے، ڈٹھیاں ڈٹھائیاں سب نے، تقدیروں جو کوئی آ گیا زلفاں نے کنڈل پا لیا، تقدیروں جو کوئی آ گیا زلفاں نے کنڈل پا لیا، چوڑی پیشانی سجدی ایک لاٹ نوروں وجدی، لوکی دیوار روشن مندا کوئی ٹکرا آنکھے چندا، اکھی سرختے کالیاں لکھ لکھ حیاواں والیاں، دو لال ٹینا بالیاں یا بجلیاں چمکا لیاں، انہاں اکھاں وچ اے ندرتاں ویکھن خدا دیاں قدرتاں، میں صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے، میں صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے، جے تھوڑا جیا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا، جے تھوڑا جیا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا، وچ مسکراہٹ کھلک سی جس بولیا سب ملک سی، سرور تھی خوشبو آمدی روحانو خوش کر جامدی، پاوے نہ ادھر لگام دے خوشبو دے ہلے آمدے، آؤ کائنات جیسا بخاؤ تے صحیح، وہ بولو اونے بولو، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام، آئیے میرے پیغمبر دے ہتھاں چ جسم چ برکت ہے، حضرت جابر قید رضی اللہ تعالی عنہ، امام شافعی نے حضرت جابر کو بیان کر دینے، انہاں دے والد حضرت عبداللہ بن عمر بن حرام رضی اللہ تعالی عنہ ایک غزوہ احد شہید ہو جاندے نے، انہاں دیاں 6 بیٹیاں نے تے انہاں تے قرض بہت زیادہ ہے، ایک یہودی ہے ابو شاہم نامی، او دا قرض انہاں کنا دینا ہے 99 من، انہاں دا قرض دینا ہے یہودی دا 99 من کھجوراں، ایک کٹ 100، تے حضرت جابر آندے نے یہودی نو ٹائم دے دے، تھوڑی جی مولت دے دے، میں تینوں تیرا قرض ادا کر دینا، اے یہودی نہیں مندا، اللہ اللہ اور بھی جنہاں دے قرض دینے نے، حضرت جابر سارے آندے گھر دے اندر گئے، یار میں تھوڑا قرض دے دینا مولت دے دیو تے تھوڑا جا قرض منو معافی کر دیو، لیکن کسے بھی مولت نہیں دیتی، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کوئی منیا نہیں، یہ چل دے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو آ جاندے نے، محبوب جی تو انہوں پتہ ہے میرے ابو نے قرض دینا ہے، تے قرض بھی بڑا ہے، وہ یہودی دیاں 99 من کھجوراں نے، یہودی دیاں، یعنی کہ وہ یہودی دیاں جڑیاں کھجوراں سن نا وہ تقریباً 30 وسق سن، 30 وسق جڑی 99 من کھجور بن دی، تے اللہ دے رسول نے سارے انہوں جنہاں دا قرض دینا انہوں بٹھاؤ کٹھیا کر کے میں بہانا تے انہاں کو تسی کہہ کے مولت لے دیو، نبی علیہ السلام نے یہودی نے پوچھا وہ بھی نہ منیا، صحابہ دوسرے انہوں کیا، آپ نے فرمایا بھئی تیرے باغ دے اندر پھل نہیں لگا، جابر آندے نے اللہ رسول لگا ہے پر جنہ قرض ہے انہاں پھل نہیں لگا، قرض زیادہ ہے تے پھل تھوڑے ہیں، وہ تے یہودی دا بھی پورا نہیں ہونا، آپ نے فرمایا یہ جڑا پھل ہے نا جنیاں قسماں دا تیرے باغ چ لگا ہے انہاں دے ڈھیر الگ الگ لا دے میں نہیں ہونا، نبی علیہ السلام پہلو آئے پھل لگا ہے، آپ ٹہر رہے نے کھجوراں دے باغ دے اندر، آپ نے پھیرا ماریا، پھیرا مارن تو بعد آپ نے فرمایا جڑا پھل لگے ہون جڑی اجوا کھجور ہے او دا وکھرا ڈھیر لا دے،
ایک لین نامی کھجور ہوندی سی ادو قسم سی او دا وکرا لا دے ہر کھجور دا وکرا ایک ازکے زید کھجور دا نام سی او دا ٹھیر وکرا لا دے اللہ اکبر کبیرہ ٹھیر لگ جاندے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جدو انہاں دا پھل لا کے تو ٹھیر لا لویں تے مینوں بلا لویں آقا علیہ السلام آئے آپ ٹھیراں دے دوالے پھر دے نے چکر لا رہے تے نال نا ٹھیراں دے دوالے پھر رہے نے تے نال اس طرح نا ٹھیراں دے وچوں کھجوراں میں ہاتھ تے لے کے نا تاں کر کے وچ چھوڑ دے نے تاں کر کے وچ چھوڑ دے نے آقا فرماندے نے وباقی التمر کما ہوا کانہ لم یمسا آقا فرماندے نے جابر جنہ جنہ دا قرضہ دینا ہی انہاں دی لین لا لے تے کسے بندے نو ہن قرضہ کٹ نہ کرائیں تے نہ کہیں سارے نو پورا ہی دے پورا ہی نہیں پورا ہی دے حضرت جابر آندے نے لین لگی سب تو پہلو میں یہودی نو بلایا او دا جڑا 30 وسق بندا سی نا قرضہ میں وہ قرضہ 30 وسق دا پورا دیتا یعنی 99 من کھجور پوری دیتی باقی بھی سارے دا جنہ جنہ قرض ہے میں سارے نو پورا دینا وا تے حضرت جابر رضی اللہ تعالیٰ کو کہی دینے وَبَاقِيَ التَّمْرُ كَمَا هُوَ كَأَنَّهُ لَمْ يُمَسَّا اس طرح معلوم ہوندا سی اس ٹھیر نو کسے نے اجے ہاتھ بھی نہیں لایا باقی جڑیاں کھجوراں بچیاں پتہ کنیاں سن باقی جڑیاں 43 من کھجوراں باقی بچ گئیاں باقی کنیاں بچیاں نے یعنی 99 من تے یہودی نو دتیاں تے باقی بھی سارے دے قرضے سن بڑے بندے سن سارے نو دے کے بھی باقی بچ گئیاں آندے نے جیڑیاں بچ گئیاں نے میں جا کے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو کہنا سونیا برکت یہ نہیں پہ گئی ہے سارا قرضہ دے کے بھی معلوم ہوندا ہے انہاں ٹھیراں دے وچوں ایک کھجور بھی نہیں ہلی تے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کی آندے نے میرے عمر دی گل سن لو آندے نے لقد علمت حین مشا فیہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یبارکن فیہا آندے نے حضرت عمر آندے نے میں اودو ہی سمجھ گیا سا جدو اللہ دے رسول دے باغ چ سیر کر دے سن پہ آپ قدم اٹھا اٹھا کے چل رہے نے تے نالے دعا کر رہے نے آندے نے میں اودو ہی سمجھ گیا سا جابر تیری قسمت تر گئی تیرے قرضے بھی پورے ہو جان گے تے تیرے باغ بھی برکتاں پہ جان گیاں قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا جہاں نظر نہیں پڑی وہاں رات ہے آج تک وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ میرے محبوب جی اللہ اللہ تسی جتھے ہو وہ تواڈی ذات جتھے ہوئے اوتھے رحمتاں دے برکتاں دے پھاٹک ہی کھل جاندے نے اگے آئیے واقعہ نمبر 2 ہے حضرت سعد قید رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ یہ بیمار نے اسحاق بن عبداللہ بن ابی طلحہ یہ فرماندے نے حضرت سعد بیمار ہوئے تے سعد دی تیمارداری واسطے اللہ دے رسول آئے تے آندے نے گرمی بڑی سی اللہ دے رسول اوتھے 4 پائی تے لیٹے سو گئے قیلولہ کیتا زور تو بعد نا نماز پڑھ کے تھوڑا جہا سونا انہوں قیلولہ کیا جاندہ اور قیلولہ نبی دی سنت ہے اسی دوپہر دے ٹائم ہی جڑے ہونے ہاں کمانو کیا اسا جی انہیں کام نہ کریا کرو نبی علیہ السلام ٹھنڈا ہویا نا تے آقا فرماندے نے سعد منو گھر چھڈ کے آ گھر ہٹانا سی سعد آندے نے میرے کو ایک گدھا سی گدھا میں وہ گدھا نہ سست بڑا ہی ٹردا نہیں سی صدیقی صاحب ہوتا سی گدھا انہوں کہتے ہاں آپ نے وہ گدھا آپ کو پیش کیتا
آدھا اللہ رسول ساتھ آدھے اللہ رسول ٹردا نہیں تو تھی اس طرح کرو میرے بچے نو نال لے جو یہ پیچھے مارو تے آپ اگے بہیو تے جا کے نا جدو گھر پہنچو تو گدا یہ دے کے گل دیا. آپ نے فرمایا میں یہ اگے بانا ہے جڑا گدے دا مالک ہوتا ہے نا سواری دا وہ اگے بہتا ہے. فرمایا نا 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 اللہ رسول یہ میں اگے باواں تو توہین ہے پھر ساڈی تہاڈی بہت بڑی میں تے کم نہیں یہ گھر ہی رہن دیو تے چلو گدا آپ ہی پھر میں لے آواں گا یا تسی دے دیا جی دوبارہ پھر جدو آؤ گے تو لے. حضرت سعد کہتے ہیں نبی علیہ السلام دا وجود اس گدے پہ آیا وہ گدا بھی تیز کام بن گیا. سعد آدھے کوئی گھوڑے بھی اس گدے دا مقابلہ نہیں کرتا. سبحان اللہ اے پیغمبر دے وجود دی برکت وجود کوئی جانور تیز رفتار اس گدے دا مقابلہ نہیں سی کرتا جس گدے اتے میرے پیغمبر نے سواری کی. ہن حلیمہ جدو لین آئی ہے نا بعض آندے نے ڈاچی ہے لیکن ادو بھی گدا سی کھچر سی کھوتے تے گدے دے درمیان ایک کھچر ہوندی. ہاں کھچر دے اوتے اللہ دے رسول بیٹھے سی لیکن چونکہ ہن اونٹنی عام علماء کہندے نے او سواری آوندیا سب تو پیچھے تے جاندیا سب تو اگے نبی دی وجود اتے بیٹھا نا نبی دے وجود وال نسبت ہوئی ہے. وما کان اللہ لیعذبہم وانت فیہم سونیا جب تک تھوڑی ذات موجود ہے. حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آندے نے حضرت انس بیان کر دینے ایک مرتبہ مدینے دے اتے دشمن نے چڑھائی کر دیتی ہے تے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ابو طلحہ تیرا گھوڑا کتے وے انہیں گھوڑے دا نام سی مندوب گھوڑے دا نام. آپ نے فرمایا بھی گھوڑا لیا اللہ دے رسول دشمن نے چڑھائی کی تھی گھوڑا دے دوڑتے ہی نہیں تھی بارے کسی کہنے اور فرمایا لیا آج ویکھی پھر اللہ دی قدرت دے کرشمے. نبی علیہ السلام اس مندوم نامی گھوڑے تے سوار ہوئے جڑا حضرت طلحہ دا گھوڑا سی بڑا سست. طلحہ نے میں انہوں مارنا انہیں پھر بھی نہ ٹرنا انہوں پیچھو سوٹیاں نہ کٹنا پھر بھی یہ اپنی رفتار چ فرق نہیں سی پاتا. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام جدو یہ تے سوار ہوئے تے آقا کلے ہی مدینے چو نکلے تے آندے نے گھوڑا ایڈی تیز نسیا جدو نبی پاک اتے سوار ہوئے جڑے دشمن سن نا جڑے گئے سن مدینے دے اتے جنہاں حملہ کیتا ہی جدو انہاں ویکھیا انہاں تے دہشت نہیں پئی مدینے جو نکلے اگے لگ کے نس پے جنہیں چرچ مدینے دے لوگ نکلے آقا فرماندے نے جاؤ جا کے آرام کرو محمد اکلہ ہی دشمنانو بگا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. حضرت طلحہ دے نے پھر ہویا کی لم تراؤ لم تراؤ گھبراؤ نہ کوئی خطرہ نہیں وجدنا فرسکم ھذا بحرا. آقا فرماتے نے اگر میں ایسے گھوڑے نو دوراندا تے دریا بھی پار کر جاتا یہ دریا بھی پار کر جانا اتنا تیز. طلحہ تو دیا میں ٹردا نہیں ہے کھلوتا ہی نہیں تو کہنا ہے ٹردا نہیں تو ہن ویکھا ہے تے بیٹھ کے کھلوتا ہی نہیں. حضرت طلحہ نے پوری زندگی جب تک گھوڑا میرے کو رہا نا میں ساریاں جنگاں اودے تے لڑیاں نے کدی گھوڑے نے مینوں یہ نہیں ویکھیا کہ گھوڑا کتے سست ہو کے بہ گیا ہوئے یا ٹریا نہ ہوئے. سارے گھوڑیاں نالوں سب تو اگے گھوڑا کرو طلحہ دا. نبی دے وجود دی برکت ہی نہیں ہے. اللہ اکبر کبیرہ. اگے آئیے حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ جنگ ہوندی ہے غزوہ تبوک غزوہ یرموک دے موقع آجے جنگ یرموک دے موقع آتے ہیں. میرے خالد بن ولید دی ٹوپی گواچ جاندی ہے تے خالد بن ولید دا چہرہ چہرہ پریشان ہے تے اپنے نال دے سپاہیاں نو آندے نے میری ٹوپی لبو. وہ جدو ٹوپی صحابہ نے لبی نا گندی جی ٹوپی کسے کہمتی نا کہنے لگے ہو خالد ہے ٹوپی نہیں میں تو پریشان سے اب پیڑی جی ٹوپی تے حضرت خالد بن ولید ٹوپی نو پھڑ کے نا تے چمی جا رہے فرمایا جی خصوصیت کی ہے
حضرت خالد آندے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے عمرہ کیتا سی اعتمر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فحلق راسہ فابتدر الناس جوانب شعرہ فسبقتہ الى ناسیتہ فجعلتها فی ہذہ کالانسوۃ فلم اشہد قتالا فہی معی الا رزقت النصرۃ جگاں دے پیر دے سیاسی سپاہ سالار حضرت خالد بن ولید جنہاں نے 120 جنگاں لڑیاں سن 120 87 تو اتے زخم نے خالد دے جسم دے اتے تیراں تلواراں دے آندے نے جگاں دے پیر نے عمرہ کیتا سی آپ نے وال کٹوائے آپ دے کوئی صحابی وال لے گیا کوئی کچھ لے گئے کوئی صحابہ لے گئے تے میں بھی آپ دے سر مبارک دے وال لے گئے اس ٹوپی چرا کے سیل آندے نے میں ٹوپی سر تے پا کے لڑیا ماں جس میدان چ گیا کافر میرے اگے لگ کے نسے نے نبی دے والا دی برکت یہ نہیں ہے منو کسے میدان چ بھی شکست نہیں ہوئی میں اس وجہ تو پریشان سا کہ اس ٹوپی چ میرے پیغمبر دے وال نے نبی دے والا دی برکت میں لیکن نہیں ہے نبی دے والا چکنی برکت ہے آپ دے جسم پاک دے والا دے اندر حضرت اماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں اس تو اگے بابا جی سمسام نے ترجمانی بھی کی تھی دسنا حضرت ام سلمہ میرے نبی دی بیوی ہے میری ماں ہے جدوں کسے بندے نو نظر بد لگ دی کوئی بیماری لگ دی یا بیمار ہوتا اماں جی ام سلمہ دے کول میرے پیغمبر دے وال سن وہ اس طرح ٹھنڈا پانی والا لے کے جاتا تے میری ماں نبی دے وال وچ ڈوب کے باہر کڈ لیندیاں وہ پانی جنوں جا کے پیاندے اللہ انہوں شفا عطا کر دیندا اللہ اکبر بابا جی شمشان کی آندے نے خالد دی ٹوپی میلے رنگ بھی پیاریا خالد دی ٹوپی میلے رنگ دی پیاریا شام علاقے ہویا جنگ تیاریا ٹوپی نہ لبے خالد زور پکاریا ٹوپی مولا میری گواچے نہیں دعا کر اللہ ٹوپی نہ لبی جا ٹوپی لوکا عرض سنائی لبی جا ٹوپی لوکا عرض سنائی میلی جئی ٹوپی تھی کیوں تباہ گھبرائی خالد پیارے جیڑی گل سنائی میں بھی سناواں تساں تائی خالد کی اندر عمرے تو بعد حجامت نبی نے کروائی برکت دی خاطر لے گئے وال لکائی میں بھی کچھ وال سیتے ٹوپی وچ بائی ہن جنگاں وچ ہار کھاوا نائی اللہ جتے بابا شمشان لیٹے ہیں وہ دی قبر تے کروڑا رہتا سبحان جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام آئیے میں اگے چلا حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے پیچھے میں نماز پڑھنا وا زور دی آقا علیہ السلام دے نال نکلنا وا تے اگے بھی نا بچے نے چھوٹے چھوٹے تے آپ انہاں نو نا بلا کے انہاں دے سر تے ہاتھ پھیر دے نے نالے انہاں نو پیار کر دے نے نکے نکے بچیاں نو اللہ دے رسول آندے نے فوجدت بیدہی بردن اوریہن کا انما خرجہا من جونت اتار جگاں دے پیر دے سیاسی آندے نے میں بھی بچہ سا جابر آندے نے میں بھی چھوٹا جا بچہ سا بچے آج کھیلنا سبیا آپ نے میرے رخساراں تے ہاتھ مارے تے آندے نے ایویں ہی ٹھنڈک پیندی ہے اینی ٹھنڈ پیندی ہے تے اینی خوشبو آپ دے ہتھاں چوں ہوندی ہے پوری زندگی
میرے چہرے دی نورانیت بھی ختم نہیں ہوئی تے میرے چہرے دی ٹھنڈک بھی ختم نہیں ہوئی تے نبی دے ہتھاں دی وجہ تو میرے چہرے تو خوشبو بھی ختم نہیں ہوئی. نبی دے ہاتھے نے برکت آلے کہ ہتھاں تو خوشبو آئی. حضرت انس بیان کر دے میں نبی علیہ السلام وسلم ساڈے گھر تشریف لے آئے تے چمڑے دا گدا سی تے آپ اتنے سو گئے تے آپ نو پسینہ زیادہ ہوتا سی تو پسینہ سارا نکل کے نا گدے دے اتنے تے بی بی ام سلیم انس دی ماں جڑی ہے نا پسینہ لا کے بوتل چ پا رہی نے تے جگاں دے پیر فرماندے نے ام سلیم اے پسینے نو کی کرنا ہی سونیا میرے کر کستوری ہے میں چاہنی ہاں تھوڑا پسینہ وچ مکس ہو جائے تو اس کستوری دی خوشبو اور زیادہ ہو جائے. سبحان اللہ سبحان اللہ. وہ کائنات جی یار لیا ہوتے صحیح کتے نبی دے والا دی برکت ہے کتے نبی دے ہتھاں دی برکت ہے نبی دا پورا وجود باعث برکت ہے. صحابہ کی آندے نے نبی علیہ السلام جنہ گلیاں چو ننگ دے سن وہ گلیاں بھی معطر ہو جائیں. حضرت عبداللہ بن ام مکتوم نے صحابہ نے نہیں پوچھا عبداللہ تو اکھا تو نبی نے یار نبی پاک نو کیویں لب دے تیرے کو کیڑا یار گورے ہو سانو بھی داچھا تے حضرت عبداللہ بن ام مکتوم آندے نے نبی دے پسینے دی خوشبو ہی نہیں ہے اونوں گلیاں دس دیندیاں نے ایتھوں دی آمینہ دے لال سبحان اللہ پسینے دی خوشی اللہ کسے دانا حسن و جمال ویکھیا جی ہو جیا آمینہ دا لال ویکھیا کسے دانا حسن و جمال ویکھیا جی ہو جیا آمینہ دا لال ویکھیا لگ دے ستارے منو قدرے پسینے دے مہک بازار جاندے مکے تے مدینے دے لگ دے ستارے منو قدرے پسینے دے مہک بازار جاندے مکے تے مدینے دے کیڑی خوشبو دا کمال ویکھیا جی ہو جیا آمینہ لال ویکھیا. اللہ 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 گل بڑی با کمال ہے. ازلا تو لگ کے دے پھر آج جہان میں ترتی تے ویکھے بڑے سونے انسان میں کسے دا نہ ایہو جیا بال ویکھیا. وہ کوئی لے آؤ تے صحیح کوئی بخاؤ تے صحیح زلفاں دے کولو ملی رات نو سے آئی ہے دن بھی لئی اس مکھڑے جو روشنائی ہے روشن جہان اے دے نال ویکھیا جی ہو جیا آمینہ دا لال ویکھیا. حسان کی آندے نے ماشاءاللہ حسان میں تیری عظمت تو قربان جاواں آندے نے پوچھ پوچھ سونے کولو رب نے بنایا ہے اپنا محبوب انج رب نے سجایا ہے حضرت حسان دا خیال ویکھیا. کوئی لے آؤ ایویں دا بخاؤ نبی علیہ السلام دی ہر جسم دے ہر لو چ برکت سی. آخری واقعہ سنو میں دعا کرا. جابر رضی اللہ تعالی عنہ فرماتے رہے کہ خندق کھودی جان رہی ہے مدینے چی تے میں گیا میں کہا نبی پاک نو بھوک لگی ہے تے میں جا کے نا کان چ یہ گل کری کہ اللہ رسول آپ آ جاؤ تے نال نا دو صحابی لے آئے. نبی علیہ السلام نے نا خندق دے کنارے تے کھلو کے کیا او 1200-1300 جاں بازو وہی تھوڑے سارے دا لنچ دا بندوبست ہو گیا. جابر آنے نے لے بھی ماریا گیا 2 سیر لے لے 1.5 کلو آتا ہے کتھے 2-3 بندے کتھے 1300 ہن جویں مولوی نو کوئی بندہ پوچھدا بھی مولوی صاحب تو ہاں ہونا تے کنے بندے لیاؤ گے نال تے مولوی صاحب کہے 10 بندے ہون گے تے جدوں مولوی صاحب گھر جانو تو 30 ہون نال تے انہیں پھر موٹر چلا کے پیپ ہی لانا ہے ہاڈی تے چلو شورا بتا او بولتے تھے
یہ بھی خلاف ہے کم کہ تو ہی 5 کہہ کے 10 کرو 10 کہہ کے 30 کرو یہ بھی نہیں صحیح تا کئی جلسیاں دے ہی جانے ہیں نا لوگ تو ان جی کہیں اشتہار دینا جی مزوری صاحب اے وعدہ لے نال 5 بندے اور بڑھ جاندے اجے کیا نہیں روٹی کھان بس بہرحال ایک کام ٹھیک نہیں کیوں آجی عبد الرؤف صاحب جنیاں دا انتظام ہوئے نا انہیں کو بندے جانے تھے بلکہ کٹ جانے اللہ اکبر حضرت جابر رضی اللہ تعالیٰ ہو تیرے داری مہمان نوازی ایک بیوی کے سر دے ہوئی ہے بندہ جنہ مرضی بڑا چودھری ہوئے بیوی مہمان نوازنا بندہ کچھ بھی نہیں وہ بولتے نہیں آہو جے اندر ایک دوسرے دعا جیاں نے گالیں کرنیاں نے باہر مہمان بیٹھے نے پھر وہ مہمان نوازی کا فائدہ دینا نا بولو تے نالے بندے نو 24 گھنٹے گھر دے وچ ابلیا نہیں رہنا چاہیے تے ایویں بچیاں دے گل پئی جائے بیوی دے گل پئی جائے سارے نو گالاں کڈی جائے یہ بھی اچھا نہیں کیونکہ نبی پاک اپنے گھر دے اندر اپنی بیویاں دے نال اتنا اچھا اخلاق سی بچیاں دے نال اما جی عائشہ فرماندیاں نے 11 بیویاں سب نبی دیا ایک وقت دے اندر کسے بیوی نو نبی نے چھڑیا بھی نہیں کسے بیوی نو گال بھی نہیں کڈی کسے بیوی نو چفیر بھی نہیں ماری اور کئی بابے مسیطے تکبیر اولا نہ نماز پڑھتے ہیں گھر چو گال کرتے ہیں جڑی سن دے قابل نہیں جیویں دا اخلاق ہوئے باہر ہونے دا گھر بچیاں نہ بھی رکھو ہاں جی میرے بھائی ذرا توجہ کیجیے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے فرمایا جابر میرے آن تک تو ہانڈی چولہے تو نہیں لانی تے آٹا گن کے پکانا بھی نہیں نبی دے لب دی برکت لگا دسن میرے پیغمبر آتے نے تھوڑا جہا ہانڈی جو تھکیا کنالی جو تھکیا تے جگاں دے پیر فرماندے نے جابر سالن ورتائی جا روٹیاں پکائی جا سارے لشکر کھوائی جا جابر آندے نے نبی دے تھک دی اتنی برکت ہے نہ روٹی مکی ہے تے نہ بوٹی مکی 1300 دا لشکر کھا گیا ہے نہ روٹی مکی ہے تے نہ بوٹی مکی ہے ایک مولوی صاحب آندے نے لو نبی پاک تے ہانیاں جی تھک دے نے تو سانو کل بھی نہیں پڑھن دیتا ایو تے کل پڑھنے ہیں بھابیو تھانو پیڑ پہی دیئے سانو روک دے ہو میں نہیں سانو پیڑ نہیں پہی دی سانو بھی روکھا دے میں چاہنا کہ تو نبی دی سنت تے عمل کر تو بھی لوکاں دیا ہانیاں ہی تھکیا کر تے جدو تھکنا ہی سیر لوہ دا لائے اہل حدیثاں تو سن سجنا جے گلہ سننی انی مدنی پیر دیاں جدی عمر دی قسم خدا کھاوے او دیاں انگلاں چننو چیر دیاں وجہ آسا تو عجب کس گل دا پتھراں چوں پانی نت چلدا پنجا انگلاں چوں نکلیاں 5 نہراں اے انگلانی میرے پیر دیاں ایک لیلا تے سوا سر دانے سی 12-1300 فوجیاں کھانے سی تھکیا ہانڈی کنالی وچ سونے نے بکھا نکلیاں سارے لشکیر دیاں میں صحیح مرشد دی دعوت دینا اے صحیح مرشد نو مان لو ایک کوئی مرشد ہے ساڑھا بولو کون ہے جناب محمد الرسول اللہ ساڑھے بابا جی نے صلی اللہ علیہ وسلم اے ساڑھا رہبر ہے اے ساڑھا پیر ہے اے ساڑھا مرشد ہے اے ساڑھا رہنما ہے اے ساڑھا مطاع ہے ایسے ہی مطاعدہ لڑ پڑ لے جنت لب جائے گی بابا جی سید الفت کہتے ہیں رحمت اللہ علیہ نے ناجی جماعت دی جو نبی دی زبانی ناجی جماعت دی جو نبی دی زبانی میں اینانچ ویکھی وہ پوری نشانی میں او مسلک و مقصد اینانچ پایا جو اللہ دے پیارے نبی نے بتایا میں ہر ایک نو
ٹنکے دی چوٹے کوانگا میں دنیا دے لوکاں نو دعوت دیانگا خدا واسطے زداں نو چھڈو دلان چو کینیاں تا اسبان نو کڈو بناؤ نہ پیتل تے کاسے دا سونا بس ایوئی مسلک جے پاسے دا سونا جو مسلک اہل حدیث اپنائی نے بیٹھے محمد نو مرشد بنائی نے بیٹھے وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ وَمَا كَانَ اللَّهُ مُعَذِّبَهُمْ وَهُمْ يَسْتَغْفِرُونَ وَآخِرُ دَعْوَانَا